الماڑیاں کیوں نہ اپنی گھراں دے اندر قرآن کو جو جگہ نہیں دیتی اج تو الماڑیاں او جگہ تے بیا بنویں دائیں جتنا جناب من نہ اما دی نظر بن سکے نہ ابے دی نظر بن سکے اج قرآن دی الماڑیاں تے خفیہ طور تے بیا بنویں دائیں جو اکھاں کنے قرآن اوجھل پیا تھیندے نظر بھی نہیں پیا آمدا آؤ میرے دوستو ایمان والو اللہ فرمائے چلو قرآن کو گھر دے اندر اما پڑھیا اما تے رحمت جرا ابا قرآن پڑھتا ہا ابے تے رحمت جرا دھی قرآن پڑھیا دھی تے رحمت جرا جناب من پتر قرآن پڑھیا پترا تے رحمت اللہ فرمائے جرا قرآن پڑھدا ونجے ہا ول رب دیاں رحمتیں دے اون جگہ تے بسیرے تھیندے ای واسطے اج تو تے میں عاشق بڑھ گئے حضرت توفیق رحمت اللہ علیہ فرماندے ہیں یار کاروبار کر مگر کاروبار دا عاشق نہ بن تجارت کر تجارت دا عاشق نہ بن دنیا داری کر مگر دنیا دا عاشق نہ بن اگر تے عاشق بنے تا قرآن دا بن یا محمد کریم دے فرمان دا بن اج دنیا ساری سمرتے انہاں چیزاں نال اج تساں سا فکر کیتے تے ایک کار ہے بئی کار دی ونجے اج اے فکر کیتے تے ایک مربع زمین دا بیا ود پوے مگر ایواں تے کہیں شاعر نے دعوت فکر دیتی ہے راضی ہو تو سنے نا محبت نال ٹھیک کیا کو سبحان انشاءاللہ تعالی سال ثواب دی محفل وچ آون ضائع نہ ویسی محبت نال آکھو نا سبحان اللہ ایواں تے کہیں شاعر نے دعوت فکر دیتی ہے تے میں ختم کیا کرے نا کیا بیا آدھے کاراں تے مربع والا مونڈے تے چوی جوے سے ریشم دی سیج والا مٹی تے سمیج ویسے کاراں تے مربع والا مونڈے تے چوی جوے سے ریشم دی سیج والا مٹی تے سمیج ویسے سچ دس اون کو ٹھیکیتے سچ دس اون کو ٹھیکیتے دیوا کوئی جلائی بیٹھے اے کبر حشر دا چنتا دل تو بھولائی بیٹھے اے کبر حشر دا چنتا دل تو بھولائی